السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان حکیم محمد اعظم، آپ دیکھ رہے ہیں حق سچ یوٹیوب چینل۔ ناظرین، اس وقت ہم ڈسٹرکٹ گجرات کے مشہور قصبہ کرنانہ میں موجود ہیں۔ کرنانہ میں گزشتہ چند دن قبل کرنانہ کی بہت ہی مشہور و معروف شخصیت آجی مرزا ظفر اقبال صاحب ماربل فیکٹری والے وفات پا گئے تھے۔ ان کے بھائی آجی مرزا انصر اقبال صاحب اس وقت کیمرے کے سامنے موجود ہیں، یہ ہمارے حق سچ یوٹیوب چینل پر کچھ اپنے خیالات کا اظہار کرنا چاہتے ہیں۔ میں مائک ابھی ان کے حوالے کر رہا ہوں۔ جی آجی مرزا انصر اقبال صاحب، بسم اللہ الرحمن الرحیم، میں حق سچ یوٹیوب دے چینل دی انہاں دی بہت ہی مشکور ہاں کہ انہاں نے ساڈی غم دی گھڑی وچ جڑا نا وہ ساتھ دتا ہے، اور دوسرے جتنے بھی دوست احباب نے ساڈے پنڈ دے گراں دے حاجی صاحب رندے جتنے ملنسار نے، انہاں نے ساڈا پورا جنازے تے فوتگی تے اور کل شریف تے ہر بندے نے اپنے دلوں خصوصی دعا کیتی، انہاں دا میں بے حد شکر گزار ہاں تے بہت ہی مطلب انہاں دے مشکور ہاں سی کہ انہاں نے ساڈی غم دی بہت ہی مشکل گھڑی دے وچ ساتھ دتا ہے۔ جتنا بھی مشکور شکر گزار شکر گزاری کریے کٹ کٹے ان بندیاں دی، اور آخر تے میں پھر ہر بندے دا نام نہیں لے سکتا، جتنے بھی علاقے دے پورے ساڈے ملن والے اور بھائی اجی ظفر صاحب رہندے ملن والے، انہاں دی چاہت والے جتنے بھی فرد آئے نے، انہاں نوں محبت کرنے والے آئے نے، میں انہاں دا بے حد شکر گزار ہاں، بے حد شکر گزار ہاں۔ اچھا آخر تے میں جتنے بھی اپنے دوست نے حاجی صاحب رہندے ملن سار نے حاجی صاحب رہندے جاندے نے، انہاں کے ریکویسٹ ہے کہ اچانک اے موت ہوئی ہے حاجی صاحب رہندی تے اے دے وچ جڑا نا وہ ہزاراں بندیاں نال لین دین دنیا دے کاروبار دا مسئلہ سی، کسے بھرا دا انہاں دی طرف ولوں دل دکھیا ہوئے، انہاں دی جڑی ہے نا مدد چاہنے اسیں بہت ہی اللہ تعالیٰ جڑا نا انہاں دی انہاں واسطے خاص الخاص دعا کرنی ہے دلوں ہو کے اور راضی ہو کے، ناراضگی نال نہیں تے اس دی علاوہ جڑا نا وہ ہر بندے دا میں جڑا نا مشکور ہاں سارے دا ہی کہ انہاں نے ساڈا ساتھ دتا ہے، اور آخر تے میں پھر ایک دفعہ حق سچ یوٹیوب چینل دی انہاں دا بھی مشکور ہاں بہت ہی کہ انہاں نے بھی ساڈی مطلب پوری جڑی ہے نا غم دی گھڑی وچ ساتھ دتا ہے، اور فاتحہ خوانی کیتی ہے اور ساڈے مونڈے نال مونڈا لا کے تے انہاں نے بالکل جڑا نا سانوں اپنے محسوس نہیں کرایا، اپنی پوری کوشش کیتی اور مہربانی بہت بہت ہی انہاں دی۔ سوشل میڈیا جہاں سنسنی نہیں ہوگی خبریں، معلومات سے بھرپور تجزیے، وہ بھی آپ کی سنگل کلک پر۔ آج ہی وزٹ کیجئے ہمارا فیس بک پیج اور سبسکرائب کیجئے ہمارا یوٹیوب چینل، حقیقت سے باخبر رہیے۔ اب سچ یوٹیوب چینل۔